عون، حبیب، زہیر، عباس، کوئی تے آؤ۔ میں کلھا تے علی اکبر دا لاشہ چک نہیں سکدا۔ میں درخواست کراں گا محترمہ ڈاکٹر فاخرہ شجاع ہوراں نوں تشریف لیان تے اپنا پنجابی سلام امام مظلوم دی خدمت پیش کرن۔ ڈاکٹر فاخرہ شجاع۔ درخواست ہے کہ ذرا اختصار نال ہی کم لو، جیویں میں چار شعر سنائے نیں نا، اس طرح ہی بس۔ چلو جی، اسیں منقبت نہیں کہندے، اسیں سدھا ہی مرثیہ حسین دی یاد دے وچ کہہ دیندے آں۔ اسلامی سال دا پہلا مہینہ محرم اک پیغام سناون آیا۔ اسلامی سال دا پہلا مہینہ اک پیغام سناون آیا۔ ماٹھے پئے حسین دے غم نوں ایہہ فیر جگاون آیا۔ ماٹھے پئے حسین دے غم نوں ایہہ فیر جگاون آیا۔ اکھ کوئی انج دی نہیں روئی جو نہ ہووے گی۔ اکھ کوئی انج دی نہیں روئی جو نہ ہووے گی۔ سکے ہوئے سن نیر، اوہناں نوں فیر چلاون آیا۔ سکے ہوئے سن نیر، اوہناں نوں فیر چلاون آیا۔ ہتھ وچ قلم جدوں وی پھڑیا، نام حسین دا لکھیا۔ کیا کہنے! واہ، کیا اچھا ہے۔ ہتھ وچ قلم جدوں وی پھڑیا، نام حسین دا لکھیا۔ کیا عقیدت ہے۔ بھلے ہوئے چیتے نوں ایہہ فیر ہلاون آیا۔ بھلے ہوئے سن چیتے نوں ایہہ فیر ہلاون آیا۔ شہید حسین ہو کے وی ہن تک زندہ نیں۔ شہید حسین ہو کے وی ہن تک زندہ نیں۔ مرے ہوئے ضمیراں نوں ایہہ اک وار فیر جگاون آیا۔ واہ۔ مرے ہوئے ضمیراں نوں اک وار فیر جگاون آیا۔ آیا۔ آل نبی دی، اولاد نبی دی، صدقے سانوں بخشیں۔ واہ۔ آل نبی دی، اولاد نبی دے صدقے سانوں بخشیں۔ فاخرہ بھلی وعدہ سی جو اوہنوں یاد کراون آیا۔ فاخرہ بھلی وعدہ سی جو اوہنوں یاد کراون۔ ماشاءاللہ۔ یار، یہ صاحب صدارت، اجازت ہووے تے میں پنجابی دا کلام تے نہیں نا پیش کر سکدی۔ اگر اجازت ہووے تے اردو دا کلام وی پیش کراں گی۔ پڑھو۔ نہیں، میں ایسے واسطے صاحب صدارت دی اجازت چاہ رہی ہاں۔ یہ اجازت ہے، اجازت ہووے تے میں پڑھ لیاں گی۔ ٹھیک ہے، اس سے جو کہہ رہے ہیں۔ میری توبہ یار۔ صاحب صدر اجازت دین گے؟ جی بالکل، اگر اجازت ہووے تے میں فیر۔ تھوڑا تھوڑا۔ بسم اللہ۔ دیکھیے، یہ عقیدت کی زبان نہیں ہوا کرتی، وہ پنجابی ہو، اردو ہو، کہ کسی بھی آپ زبان میں عقیدت کا اظہار۔ جی، جی، بس ارشاد کیجیے۔ ہاں، وہ الگ بات ہے۔ عباس نامدار کا، حیدر کی آل کا۔ واہ۔ عباس نامدار کا، حیدر کی آل کا۔ عباس نامدار کا، حیدر کی آل کا، اسلام قرض دار ہے زہرا کے لال کا۔ واہ، واہ، کوئی شک نہیں بھائی، سچی گل ہے۔ بلند سارے سروں میں جو سر حسین کا ہے، بلند سارے سروں میں جو سر حسین کا ہے، سبب یہ ہے کہ سر معتبر حسین کا ہے۔ بلند سارے سروں میں جو سر حسین کا ہے، نہیں مجال کسی کی کہ اس کو دیکھ سکے، نہیں مجال کسی کی کہ اس کو دیکھ سکے۔ یہ خیمہ گاہ نہیں ہے، یہ خیمہ گاہ نہیں ہے، یہ گھر حسین کا ہے۔ یہ خیمہ گاہ نہیں ہے، یہ گھر حسین کا ہے۔ کیا بات ہے۔ یہاں شجر نہ پرندے، ثمر نہ سبزہ و گل۔ یہاں شجر نہ پرندے، ثمر نہ سبزہ و گل، زمین کرب و بلا ہے، سفر حسین کا ہے۔ زمین کرب و بلا ہے، سفر حسین کا ہے۔ اور صاحب صدارت، عرب کے سینکڑوں لوگوں سے لے چکا بیعت، عرب کے سینکڑوں لوگوں سے لے چکا بیعت۔ اگر یزید کو ڈر ہے تو ڈر بھائی واہ، واہ، واہ۔ اگر یزید کو ڈر ہے تو ڈر حسین کا ہے۔ بہت سے آئے ہیں دنیا میں تاجدار مگر، بہت سے آئے ہیں دنیا میں تاجدار مگر، عبادتوں میں بڑا تاج سر حسین کا ہے، عبادتوں میں بڑا تاج سر حسین کا ہے۔ اور سامعین محترم، حروف چند عقیدت سے جو لکھے شبنم، حروف چند عقیدت سے جو لکھے شبنم، یہ لطف خاص بھی اہل نظر حسین کا ہے، یہ لطف خاص بھی اہل نظر حسین کا ہے۔ بلند سارے سروں میں جو سر حسین کا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ایہہ سن محترمہ شبنم مرزا۔ ماشاءاللہ جی۔ خواتین۔ جی ارشاد۔ وضو کراں۔ وضو کراں۔ وضو کراں تاں بولدی زبان یا حسین۔ سلام یا حسین۔ واہ۔ وضو کراں تاں بولدی زبان یا حسین۔ سلام یا حسین۔ وضو کراں تاں بولدی زبان یا حسین، سلام یا حسین۔ ماشاءاللہ۔ خیال وچ نے آئے مہربان یا حسین۔ سلام۔ سلام یا حسین۔ واہ، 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 واہ۔ وضو کراں تاں بولدی زبان یا حسین، سلام یا حسین۔ خیال وچ نے آئے مہربان یا حسین، سلام یا حسین۔ زمین، آسمان، کربلا گواہ نے۔ زمین، آسمان، کربلا گواہ نے۔ حسین شاہ نے۔ بے شک۔ واہ۔ واہ، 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 واہ۔ زمین، آسمان، کربلا گواہ نے۔ حسین شاہ نے۔ حسین شاہ نے۔ سچی گل۔ بلند آپ دی رہے گی شان یا حسین۔ سلام یا حسین۔ سلام یا حسین۔ ماشاءاللہ۔ زمین، آسمان، کربلا گواہ نے، حسین شاہ نے۔ بلند آپ دی رہے گی شان یا حسین، سلام یا حسین۔ میں جی رہیا واں آپ دے طفیل یا نبی، سلام یا نبی۔ واہ! میں جی رہیا واں آپ دے طفیل یا نبی، سلام یا نبی۔ میں جی رہیا واں آپ دے طفیل یا نبی، سلام یا نبی۔ میرے لہو چ بولدی اے جان یا حسین، واہ۔ سلام یا حسین۔ واہ جی واہ۔ میں جی رہیا واں آپ دے طفیل یا نبی، سلام یا نبی۔ میرے لہو چ بولدی اے جان یا حسین، سلام یا حسین۔ نبی دی آل تے درود بھیجدا رہواں، جدوں وی ساہ لواں۔ بہت اچھے، کیا کہنے! نبی دی آل تے درود بھیجدا بھیجدا رہواں، جدوں وی ساہ لواں۔ جدوں وی ساہ لواں، میرے تے ہو گئے نیں مہربان یا حسین، سلام یا حسین۔ واہ۔ نبی دی آل تے درود بھیجدا رہواں، جدوں وی ساہ لواں، میرے تے ہو گئے نیں مہربان یا حسین۔ سلام یا سلام یا حسین۔ جو کیتا سجدہ کربلا چ آپ نے ادا، اوہ عشق بن گیا۔ واہ واہ۔ جو کیتا سجدہ کربلا چ آپ نے ادا، اوہ عشق بن گیا، کہ رہنا ریت تے سدا نشان یا حسین، سلام یا حسین۔ واہ واہ۔ جو کیتا سجدہ کربلا چ آپ نے ادا، اوہ عشق بن گیا، کہ رہنا ریت تے سدا نشان یا حسین، سلام یا حسین۔ پیاس آپ دی نوں سوچدا واں ہر گھڑی، لباں تے آ گئی۔ پیاس آپ دی نوں سوچدا ہاں ہر گھڑی، پیاس آپ دی نوں سوچدا واں ہر گھڑی، لباں تے آ گئی۔ نذر توں جام آپ ہی پلان یا حسین، سلام یا حسین۔ وضو کراں تاں بولدی زبان یا حسین، سلام یا حسین۔ خیال وچ نیں آئے مہربان یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ ماشاءاللہ، کیا کہنے! واہ واہ واہ! ایہہ رہنا ریت تے سدا نشان۔ میرا منہ تے ایڈی گل۔ آہا، ذکر حسین دا میں کراں گا۔ میرا منہ تے میرا منہ تے ایڈی گل، ذرہ سورج چمن لگیا اے۔ لوکو، ویکھو میرے ول۔ واہ! ذرہ سورج چمن لگیا اے۔ لوکو، ویکھو میرے ول۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ اور سورج اتوں تھلے آیا اے، تپدی ریت تے پیر لگایا اے۔ واہ۔ آکھن لگا اے، لوس گیا واں، کربل مینوں پکھا جھل۔ آکھن لگا، لوس گیا واں، کربل مینوں پکھا جھل، ویکھ کے اصغر دے بل سکے۔ ویکھ کے اصغر دے بل سکے، خیمیاں دے سب ہنجو مکے۔ پانی پانی ہو کے غازی ٹر پیا نہر دے پانی ول۔ پانی پانی ہو کے غازی ٹر پیا نہر دے پانی ول۔ حرملہ، تیرے تیر تے تحفے۔ آہا۔ حرملہ، تیرے تیر تے تحفے، نسلاں دی تقدیر تے تحفے، توں معصوم نوں چھلنی کر کے غرق چا کیتی اپنی ال۔ آہا۔ توں معصوم نوں چھلنی کر کے غرق چا کیتی اپنی ال۔ اکبر گھوڑے اتے چڑھیا اے، شمر دا لشکر کنب کے ڈریا اے۔ دوزخ پیریں پے کے بولی، سارے مار کے مینوں گھل۔ دوزخ پیریں پے کے بولی، سارے مار کے مینوں گھل۔ نیزے اتے یار دا سر اے، عشقاں دے سردار دا سر اے۔ واہ۔ نیزے اتے یار دا سر اے، عشقاں دے سردار دا سر اے۔ ڈبدا سورج ویکھ رہیا اے عشق نماز دے سچل پل۔ اور فیر کی دساں، سڑ گئے خیمے۔ آہا۔ دوویں عالم سہمے سہمے۔ فیر کی دساں، سڑ گئے خیمے دوویں عالم سہمے سہمے۔ جنت بولی، چل حسینا، آ میری سرداری مل۔ واہ۔ اور زینب دی للکار دے اگے کسے یزید دے پیر نہ لگے۔ بہت اچھا۔ بہت اچھے۔ زینب دی للکار دے اگے کسے یزید دے پیر نہ لگے۔ کوفے دے وچ ازلاں تیکر یا حسین دے وجن ڈھل۔ اور ذکر حسین دا ہو نہ سکیا، کوئی اکھر چھو نہ سکیا۔ ہنجو دریا بندے پئے نیں، باقی گل کراں گے کل۔ بھائی واہ واہ۔ واہ۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ ذرا سورج ویکھن لگا۔ سر، بسم اللہ۔ بی بی زینب دے حضور، بسم اللہ۔ کہ پڑھدی درود ہر دم زینب دے سر دی چادر۔ پڑھدی درود ہر دم زینب دے سر دی چادر۔ چادر، صلی اللہ وسلم زینب۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ زینب دے سر دی چادر۔ صلی اللہ وسلم زینب دے سر دی چادر۔ بے شک۔ اور دربار وچ یزیدی لج پالدی پئی اے۔ دربار وچ یزیدی لج پالدی پئی اے۔ چشم و چراغ ہاشم زینب دے سر دی چادر۔ واہ۔ چشم و چراغ ہاشم زینب دے سر دی چادر۔ اور لہو حسین دے نال دیوۂ حق دا بلدا۔ آہا۔ لہو حسین۔ لہو حسین دے نال دیوۂ حق دا بلدا۔ حسینیت دا پرچم زینب دے سر دی چادر۔ بے شک۔ حسینیت دا پرچم زینب دے سر دی چادر۔ تے دھرتی عرفان صادق صاحب، جھلی، تہاڈی نذر۔ اسمانی اکھ وی روئی۔ دھرتی تے نھیری جھلی، اسمانی اکھ وی روئی، ظالم نے کھچی ریشم زینب دے سر دی چادر۔ واہ۔ ظالم نے کھچی ریشم زینب دے سر دی چادر۔ شبیر کد دا عاصی، شبیر کد دا عاصی، زینب نوں چپ کراسی، کردی پئی اے ماتم زینب دے سر دی چادر۔ تے پیراں دے نقش چم چم نانے نوں یاد کردی۔ ہائے۔ پیراں دے نقش چم چم نانے نوں یاد کردی۔ کردی گئی مکرم زینب دے سر دی چادر۔ واہ جی واہ۔ کردی گئی مکرم زینب دے سر دی چادر۔ دن اوکھڑے سجن نے تک فاطمہ دکھیڑے۔ واہ۔ دن اوکھڑے سجن نے تک فاطمہ دکھیڑے، مڑ آ گیا محرم زینب دے سر دی چادر۔ واہ۔ مڑ آ گیا محرم زینب دے سر دی چادر۔ ماشاءاللہ۔ پڑھدی درود ہر دم زینب دے سر دی چادر۔ ماشاءاللہ۔ صلی اللہ وسلم، ماشاءاللہ۔ زینب دے سر دی چادر۔ ماشاءاللہ۔ واہ۔ ایہہ دن دے حوالے نال کچھ شعر کہ میں ڈبدی شام دا اوہ خونی منظر سوچ لینا واں۔ واہ، میں ڈبدی شام دا اوہ خونی منظر سوچ لینا واں۔ میں ڈبدی شام دا اوہ خونی منظر سوچ لینا واں، جدوں ڈر لگدا اے مینوں 72 سوچ لینا واں۔ واہ، واہ۔ جدوں ڈر لگدا اے مینوں 72 سوچ لینا واں۔ اور میری اکھاں دے ویناں چوں، میری اکھاں دے ویناں چوں ایہہ پانی سک نہیں سکدا۔ آہا۔ جدوں 10ویں محرم دا، جدوں 10ویں محرم دی اوہ ڈگر ویکھ لینا واں۔ بہت اچھے۔ اور اک سلام دے چند اشعار کہ غیرت تے جرأت دا وڈا نام حسین۔ غیرت تے جرأت دا وڈا نام۔ غیرت تے جرأت دا وڈا نام حسین۔ تھوڑ دلاں لئی جیون دا پیغام حسین۔ واہ۔ تے خوف دے نھیرے جد وی گھیرن لگدے نیں، ہونٹاں اتے آ جاندا اے نام حسین۔ واہ۔ خوف دے نھیرے جد وی گھیرن لگدے نیں، ہونٹاں اتے آ جاندا اے نام حسین۔ تے لہو دے دیوے بال کے کربل دھرتی تے، زندہ کر دتا اے انج اسلام حسین۔ بہت اچھے، پھر پڑھو جی، لہو دے دیوے۔ لہو دے دیوے بال کے کربل دھرتی تے، زندہ کر دتا اے انج اسلام حسین۔ تے تیرے ناں دی نسبت دے نال وڈے ہوئے، بھاویں ہووے کوفہ بھاویں شام حسین۔ تیرے ناں دی نسبت دے نال وڈے ہوئے، بھاویں ہووے کوفہ بھاویں شام حسین۔ تے مر کے زندہ رہن دا ول کی دسیا اے، واہ۔ انساناں لئی امرت دا اے جام حسین۔ واہ واہ۔ انساناں لئی امرت دا اے جام حسین۔ تے تیرے غم دی لو اے میرے شعراں وچ، بہت اچھا۔ رہ جانا سی نہیں تے میں گمنام حسین۔ بہت اچھا۔ واہ۔ تیرے غم دی لو اے میرے شعراں وچ۔ کیا کہنے! واہ واہ۔ رہ جانا سی نہیں تے میں گمنام حسین۔ واہ۔ دو شعر تے اجازت کہ پانی تہانوں حسن جلیل صاحب داد دینا چاہندے نیں۔ چلو، چلو، مہربانی جناب۔ کہ پانی نال وی تس نہیں لینی۔ واہ، پانی نال وی تس نہیں لینی۔ پانی نال وی تس نہیں لینی، کدی وی سوچ دی کس نہیں لینی۔ ہاں، سوچ دی کس۔ بھئی اچھا ہے۔ کس دی پتہ نہیں سمجھ آئی اے لوکاں نوں کہ نہیں۔ تسی کس کے رکھو۔ بخار۔ پانی نال وی تس نہیں لینی، کدی وی سوچ دی کس نہیں لینی۔ واہ، واہ، واہ۔ تے جیویں اصغر، جیویں تیراں مطلع پھر پڑھو ذرا، سبحان اللہ۔ جی، بالکل تازہ شعر ہے، میں بالکل۔ ایہہ جیہڑے بچے بیٹھے نا، بخار نوں کہندے جے کس۔ ہاں، واہ، واہ۔ دو چیزاں نوں کس کہندے نیں، بخار نوں۔ اک ہور وی کہندے، کس لگنا، کسر لگ جانا۔ کہ پانی نال وی تس نہیں لینی، کدی وی سوچ دی کس نہیں لینی۔ تے تیریں جیویں اصغر ٹنگیا، تیریں جیویں اصغر۔ ایہہ تاریخ توں لس نہیں لینی، ایہہ تاریخ توں لس نہیں لینی۔ بہت اچھے قافیے۔ پانی نال وی تس نہیں لینی۔ بہت شکریہ۔ لفظ بھی اچھا ہے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے۔ لہو دے دیوے بال کے کہندے نیں اور بہت عمدہ سلام کہندے نیں، اور سوشل میڈیا دا زمانہ ہے، سوشل میڈیا دے اتے بہت ہی زیادہ چھائے ہوئے نیں۔ میں تہاڈی ساریاں ولوں التجا کراں گا جناب علی زریون ہوراں نوں کہ اوہ تشریف لیآن، بارگاہ امام دے وچ نہایت ادب نال اپنا سلام پیش کرن۔ جناب علی زریون۔ اک واری درود شریف میرے نال تسی ساریاں نے مل کے پڑھنا ہے۔ اللہم صل علی محمد وآل محمد۔ میں اس دعوت دا بہت شکر گزار ہاں خاقان صاحب، کیونکہ اسی دعوت دے طفیل حضور میری پہلی پنجابی حاضری ہے مولا دے حضور، تے میرے وڈے سامنے وی بیٹھے۔ جی، تے ایہہ میں پیش کر رہیا کہ سلام۔ جیہدا ذکر دائمی اے، اوہ حسین بن علی اے۔ جیہدا ذکر دائمی اے۔ جیہدا ذکر دائمی اے، اوہ حسین بن علی اے۔ اوہ حسین بن علی اے۔ جیہدی ذات روشنی اے، بھائی واہ، واہ، واہ۔ واہ۔ اوہ حسین بن علی اے۔ کیا اچھا ہے بھائی۔ جیہدا ذکر دائمی اے، اوہ حسین بن علی اے۔ جیہدی ذات روشنی۔ جیہدی ذات روشنی اے۔ بے شک۔ اوہ حسین بن علی اے، جیہڑا لاڑیاں دا لاڑا، جیہڑا حق دا سورما اے۔ جیہڑا لاڑیاں دا لاڑا، جیہڑا حق دا سورما اے، جیہدا صبر آخری اے، اوہ حسین بن علی اے۔ جیہڑا لاڑیاں دا لاڑا، جیہڑا حق دا سورما اے، جیہدا صبر آخری اے، اوہ حسین بن علی اے۔ جیہڑا کل وی لازمی سی، اوہ حسین بن علی سی۔ واہ۔ جیہڑا کل وی لازمی سی، دوسرا مصرع بول۔ اوہ حسین بن علی سی، جیہڑا اج وی لازمی اے۔ حسین بن علی۔ بھائی، اچھا۔ حسین بن علی۔ بھائی، کیا اچھا ہے۔ جیہڑا کل وی لازمی سی، اوہ حسین بن علی سی۔ بھائی، اچھا ہے۔ جیہڑا اج وی لازمی اے، جیہڑا اج وی لازمی اے، اوہ حسین بن علی اے، جیہڑا انبیاء دا پیارا، جیہڑا دین دا سہارا۔ خاقان صاحب، توجہ چاہنا میں۔ جیہڑا انبیاء دا پیارا، جیہڑا دین دا سہارا، اوہ حسین بن علی اے، اوہ حسین بن علی اے۔ واہ واہ۔ جیہڑا دس گیا اے سجدہ، جیہڑا دے گیا شہادت۔ جیہڑا دس گیا اے سجدہ، جیہڑا دے گیا شہادت، ایہہ اذان جاندی اے، اوہ حسین بن علی اے۔ جیہڑا دس گیا اے سجدہ، جیہڑا دے گیا شہادت، ایہہ اذان جاندی اے، اوہ حسین بن علی اے۔ آخری شعر اے، اوہ نبی دا لال سوہنا، اوہ علی دا بال سوہنا۔ بے شک، بے شک۔ اوہ نبی دا لال سوہنا، بے شک۔ اوہ علی دا بال سوہنا، جیہدا غم گلی گلی اے۔ حسین بن علی۔ سبحان اللہ۔ اوہ نبی دا لال سوہنا، واہ، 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 واہ۔ اوہ علی دا بال سوہنا، واہ۔ جیہدا غم گلی گلی اے، اوہ حسین بن علی اے۔ جیہدا ذکر دائمی اے، اوہ حسین بن علی اے۔ جیہدی ذات روشنی اے، اوہ حسین بن علی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی علی، بہت خوب، ماشاءاللہ۔ واہ۔ بہت اچھا کلام۔ جیہڑا کل وی لازمی سی، بھائی واہ واہ۔ اوہ حسین بن علی سی۔ جیہڑا اج وی جیہڑا اج